السلام علیکم ورحمۃ اللہ. یہ ویڈیو آپ تک یوٹیوب چینل مدثر اسلامک سینٹر کی جانب سے پیش کی جا رہی ہے. مزید اس طرح کی ویڈیوز حاصل کرنے کے لیے ابھی ہمارے یوٹیوب چینل پر دیے گئے سبسکرائب کے بٹن پر کلک کریں اور ساتھ بیل آئیکن پر کلک کریں. اس سے آپ کو ہر آنے والی نئی ویڈیو کا نوٹیفکیشن مل جائے گا. شکریہ. ایسا جہاں تیار کرنا ہے. بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدنی علما. موزس امین, السلام علیکم. میرے بھائیوں, میرے ذمے فکر آخرت دے حوالے نال خوش کہن دا حکم دتا دیا ہے. انشاءاللہ الرحمن کوشش کرن دا تے میں سپنی اس کوششات نو اس سوالے نال ہی سنا سکاں. میرے بھائیو, میرے برادری, اگر ایسا عناق دے اندر نظر دڑائیے تے ایسا معلوم ہوندا ہے اے نظام سدا ہی اس طرح رہنا ہے, اے جہان سدا ہی اس طرح رہنا ہے. لیکن اگر حقائیات دے اندر نظر ماری جائے, اللہ دی قرآن دی آیات دا مطالعہ کیتا جائے, پیارے پیغمبر علیہ السلام دے فرامین نو ویکھیا جائے تے پتہ اے چلدا ہے سارا جہان آرسی, آسمان دیاں بلندیاں آرسی, زمین دیاں دہرائیاں آرسی, ندی نالیاں دا بہنا آرسی, دریاواں اور سمندراں دیاں لہراں آرسی, آبادیاں دا شور و گل, چڑیاں دا چہچہانا, شیراں دا گرجنا, اور اے سارا جہان اگر قرآن و سنت تو ویکھیا جائے تے پتہ اے چلدا ہے اے سارا جہان آرسی, آسمان دیاں بلندیاں آرسی, زمین دیاں گہرائیاں آرسی, ندی نالیاں دا بہنا آرسی. اور اے بات میں نہیں کہہ رہا, اللہ ذوالجلال دا قرآن خود دلال فرما رہا ہے. اللہ ذوالجلال فرما رہے نے, اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو اعلان فرما دیا, فرمایا کل من علیہ فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام. اللہ ذو الجلال دا قرآن اعلان فرما رہا ہے کل من علیہ فان, ہر شے بنا ہو جانے والی, ہر شے تباہ ہو جانے والی, عرشاں والی ربا اے تے اعلان فرما دیا دنیا تے باقی رہن والی تو ہستی ہے بھی کہ نہیں, دنیا تے باقی رہن والی تو شخصیت ہے بھی کہ نہیں. فرمایا ہاں ہاں ایک ذات ایسی ہے, اس ذات تے لیے فرمایا هو الاول والآخر والظاہر والباطن وهو بكل شيء عليم. او سونیا جی کو تئی شے کئی شے نہیں سی, او ذات او دا وی موجود سی. اج دنیا دے نظام چل رہا ہے, او ذات اج وی موجود ہے. جد دنیا دے نظام موک جانا ہے, او ذات نے او دا وی ٹائم تے ٹائم رہنا ہے. اور اللہ ذوالجلال دے بندیاں نو لا رہے نے پے, اللہ ذوالجلال اپنے بندیاں نو پیار محبت نال تنجور دے نے پے, او سمجھ دے نا تدی والدین اپنے بچیاں نو ڈانٹ دے نے تدی پیار محبت نال سمجھان دے نے, بیٹا امتحان تیرے سر تے آئے نے, پیپر تیرے سر تے آئے نے, تے بیٹا آرام دی مٹھی نہیں سُتا, سارا مہنگیاں دی مسنا تے محفلہ تے وقت گزارے پیا. تینوں اپنے امتحان دی فکر کرنی چاہیے, تینوں اپنے پیپراں دی فکر کرنی چاہیے.
کر دیا ہے اللہ اللہ میں نور رب ذل جلال دیتا سمے او نہ پیا تیرا با نہیں تیرا نہ تھا تو او نہ پیا ماں نہیں بچے نہ تھا دی او نہ پیا بھائی اپنے بھائی نہ نہیں تھا تو او نہ پیا استاد اپنے شاگرد نہ نہیں تھا تو جنہ پیا عرش والا رب اپنے بندے نہ تھا تو اللہ ذل جلال اپنے بندے نو اللہ رہے نہ پے اللہ ذل جلال فرمان دے نے ات تارا با لناسی حسابہم فہم فی غفلت المورزون حساب لو دادا بالکل قریب آ دیا ہے اور اے انسان غفلت دی نیند ستے نے غفلت دے اندر اپنی زندگی وسا تار دینے پہ انسان تا دی گھوڑ دکار اللہ ذل جلال نے زندگی ادا فرمائی ہے مستعار زندگی ہے تی پتہ ہے دنیا اندر اندر ہر شہر دی گارنٹی موجود ہے ایک بندہ دکان تو دڑی خریدن واسطے جاندا ہے دکاندار تو لو دا گارنٹی دڑ سول دتا ہے ایک سال دی گارنٹی دیندا ہے دو سال دی گارنٹی دیندا ہے ایک بندہ دکان تے جاتے فریج فریزر اس طرح خریدا یا جناب اے دا گارنٹی دار مینوں دیو او جی اتی ایک دو سال دی گارنٹی لے کے آیا آپ سڑت پا کر لگا ایکسیڈنٹ ہویا تے موقع تے جان نکل گئی ہے اے دا مطلب اے وے تڑی دی گارنٹی ہے وے مائکروفون دی گارنٹی ہے وے فریج فریزر اس طرح دی گارنٹی ہے وے تیری اپنی گارنٹی تائیں آئی ہولی ہولی بول دیا جی سا تسی گارنٹی چل چیپ چپا دے بیٹھے ہو انسان دی اپنی گارنٹی ہے تو ہی نہیں باقی ساری چیزاں دی گارنٹی ہے وے تیری اپنی گارنٹی تو ہی نہیں تی پتہ دنیا تے سمارٹ جاتے بے وفائی تا اچھا ہے اس لئے مولانا فرمان دے نے جوڑ میاں جوڑ پاوے لکھ تے کروڑ تیرے کھانا لے ہو تینو قبر ویچے پان دے تیرے پین تے پرا بیت کرن دے سالا تیری بے وعدہ نکاح تی دے ہو تے پڑھان دے کارو جد دولتا منڈیاں دیاں آسان جد منظر بھی ویکھے نے آج جنازے والی چار پہ کارچے پہیے دھیان دینے فلانی فیکٹری میری تے فلانا کارخانہ تیرا ہے اور جنی دولت زیادہ ہوئے دی انیاں لڑائیاں تے چدر زیادہ ہوں دے اس لیے میں بھائیو اللہ ذل جلال فرمان دے نے کل نفس زائتا تلمت ہر نفس نے موت زائتا چکھنا ہے اور قیامت دے دل ہر رون پورا بدلہ دیتا جانا ہے جنہیں ہمارے برے دیتے انہوں آدھے دے ویچے داخل دیتا جانا ہے جنہیں ہمارے اچھے دیتے انہوں جنہ دے ویچے داخل دیتا جانا ہے اس لئے میں بھائی موت دیا سی تیاری تلیا جانا ہے تے ہر حال دے جان اندر جانا ہے تو ہی ایسی شخصیت ہستی نے جنہیں میں چاہتا ہم تو دائم رہنا ہوئے آلہ ہوئی ادنا ہوئے حاکم ہوئی محبوم ہوئے رائی ہوئی ریائے ایک ویلا انہیں موت زیتا چکھ تل رہنا ہے کلو نفس زیتا تل مات جو سنے سنا ہے رب بہتے تھے عمل ترہندی تفریت ادا فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین ماشاءاللہ